پاکستان ایمیں نہیں بنیا، یہ پیچھے بڑی لمبی تاریخ، یہ پیچھے روحانیت بھی بڑی لمبی تاریخ ہے۔ قائد اعظم محمد علی جناح فرماتے ہیں جدوں میں انگلستان دے اندر انگلینڈ دے اندر تعلیم حاصل کرن گیا، وہ عاشق رسول حضرت محمد علی جناح جنہوں اج دنیا قائد اعظم آخدی ہے، آپ فرماتے ہیں انگلینڈ دے اندر میں ایک رات لیٹیا، مینوں انج لگیا کسی نے میرا بیڈ ہلایا ہے، فرماتے ہیں میں ویکھیا کمرے چ کوئی نظر ہی نہ آیا، دوبارہ لیٹیا پھر انج لگیا جی میں بیڈ ہلیا، فرماتے ہیں میں دوبارہ دیکھیا کمرے چ کوئی نہیں، فرماتے ہیں تیسری بار جدوں حرکت ہوئی قائد اعظم نے اپنے دوست نو دسیا، فرماتے ہیں میں اٹھ کے باہر نکلیا کدھر زلزلہ تے نہیں آیا، پر میں ویکھیا سارے فلیٹاں والے اپنے کمرے چ آرام کر رہے، کہتے ہیں میں آ کے دوبارہ لیٹیا، میری اکھ لگ گئی، ایک سونی جی شکل والے بزرگ آئے تے مینوں کہن لگے تو ستا ہے، اٹھ ہندوستان دے اندر میری امت بڑی پریشان، قائد اعظم کہتے ہیں میں پوچھیا تسی کون ہو، فرمایا اٹھ میں تیرا نبی محمد، اٹھ میں تیرا نبی محمد، اٹھ میں تیرا نبی محمد، اٹھ میری امت پریشان ہے، اٹھ انہوں نے پاکستان بنا کے دے۔ قائد اعظم محمد علی جناح اپنے یار نو آکھیا سی کہ گل کسے نو دسی نہ، مینوں اسے دن یقین ہو گیا سی، کملی والے نے آ کے بشارت دے دیتی ہے ہن پاکستان بن کے رہے گا، پاکستان بن کے رہے گا۔ قائد اعظم عاشق رسول شخصیت نہیں، وہ لوگ جنہوں نے آکھیا ایک کافر اعظم ہے، وہ لوگ جنہوں نے آکھیا ایک قائد اعظم نو نماز پڑھنی نہیں آندی، انہاں لوگاں نے تاریخ نو مسخ کر دیتا، وہ لوگ جنہیں انہوں بہو سمجھتے رہے، جڑے لوگاں نے آکھیا داڑھی مونڈاں دا، جڑے لوگاں نے پیرانو بے آکھیا تسی ولی تے سید ہو کے ایک داڑھی منڈے دے پیچھے پہ چل دے ہو، آپ نے فرمایا اسانو کیڑا مسجد امام بنایا، علماء تے مشائخ نے فرمایا اساتیوں نے اپنا دین تے اپنا وطن بناؤن واسطے ایک وکیل مقرر کیتا۔ قائد اعظم محمد علی جناح جدو انگلینڈ دے اندر پڑھن گئے تے جڑی یونیورسٹی دے اندر داخلہ لیا، آپ نے فرمایا نہ صرف اس واسطے اس یونیورسٹی چ داخلہ لیا سی کہ اس یونیورسٹی دے اندر جڑے کائنات دے قانون دانا دے نام لکھے سن، انہاں جو سب تو یتے ہے میرے نبی محمد دا نام لکھیا۔ قائد اعظم رحمت اللہ علیہ نے حضرت امیر ملت حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ نے خط لکھا تھے، آپ نے فرمایا میں تے 100 سال دا بابا ہو گیا، میں نے پوری ملت نے امیر ملت دا لقب دیتا ہے، پر میرے کندھے ایڈا بڑا بوجھ نہیں اٹھا سکتے، تے اے محمد علی جناح میں اپنی ذمہ داریاں تینوں پہ دینا، میں تینوں دے رہا، میری ملت دے نوجوانوں اے او ویلا سنیا نے پھر گلی گلی لا الہ الا اللہ تے بن کے رہے گا پاکستان دا انج دا پیغام پہنچایا کہ بچے بچے دے خون دے اندر پاکستان رچ بس گیا، پاکستان اجے بنیا نہیں، اجے بنیا نہیں، صرف کنہ چ پاکستان دا نام ماواں دیاں گوداں چ بچیاں دے پہ گونج دے، نوجوان بڈھے مائیاں بابے نوجوان بچیاں چھوٹے چھوٹے بچے گلی گلی نعرہ لگاندے سن کہ بن کے رہے گا پاکستان، پٹ کے رہے گا ہندوستان۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ وہ بھی ویلا آیا بچہ مسلمانہ دا دور دا جا رہا، اچانک بچہ نو ٹھوکر لگی، بچہ زمین تے ڈگ گیا، اوتے گھٹنے تے زخم آیا، خون پیا وگدا ہے، بچہ خون وے کے روئی جا رہا۔ ایک ہندو مذاق کر کے کہنے لگا او تساں پاکستان بنانا ہے، تسی تے نکے جے زخم دا خون وے کے روئی جاندے ہو۔ او بچے نے ہنس کے آکھیا او ہندو دی اولاد ہے، کہنے لگا ہے کھتری اوے کافرہ مشرکہ، بچہ بول کے کہنے لگا نہ خون تے درد نال نہیں روندا، نہ تے سواس تے رونا، یہ خون تے میں پاکستان لی بچا کے رکھیا۔ اور جوانوں جدوں قرارداد پاکستان پیش کیتی گئی نا، مینار پاکستان دے مقام تے کھلو کے جدوں علامہ محمد اقبال نے
قرارداد پاکستان پیش کی تھی. ادو قرارداد پاکستان یا بنارس دے اندر آل انڈیا سنی کانفرنس دے اندر یا آل مسلم انڈیا مسلم لیگ دی کانفرنس دے اندر اگر علامہ اقبال نے 2 قومی نظریہ پیش کیتا، پاکستان دی بنیاد رکھی، پاکستان دا خواب دکھایا مسلمانوں نو کہ اسی علیحدہ وہاں ہندو علیحدہ اسی کٹھے نہیں رہ سکتے. کیوں؟ یہ ساڑی اذان تو سانو منع کر رہے، یہ نماز تو منع کر رہے. اور تساں آج میڈیا دے ذریعے دیکھ بھی رہے ہو کہ آج ہندوستان دے مسلمانوں دا کی حال ہے. قائد اعظم نے فرمایا سی نا کہ جڑے مسلمان پاکستان نہ آئے وہ ساری زندگی ہندوانو اپنی وفا دا یقین ہی دلاندے رہن گے. پر ہندو یقین نہیں کرے گا، انہاں دی وفا پہ یقین نہیں کرے گا. گرامی قدر حضرات، اللہ نے پاکستان سانو نعمت عطا فرمائی. 1940 عیسوی 23 مارچ نو جدوں مینار پاکستان دے اس عظیم گراؤنڈ دے اندر پاکستان دا نظریہ پیش کیتا گیا، 2 قومی نظریہ. یہ 2 قومی نظریہ کی ہے آج میری ملت دے نوجوانوں بھلا دیتا گیا، بھولیا نہیں بھلا دیتا گیا ہے. اپنے گھراں تاریخ پاکستان تے او دے وچ مشائخ اہل سنت تے علماء اہل سنت دا کردار کی سی. ایک کتابہ لے آ کے رکھو تہاڈیاں اگلیاں نسلاں نوں پتہ لگے کہ پاکستان بنایا بھی سنیاں سی تے بچانا بھی سنیاں ہیں. اے تے الحمدللہ پاکستان کو مٹن واسطے تے نہیں نہ بنیا، مٹن واسطے نہیں بنیا. انہوں خدا تے رسول دیاں رکھاں نے، انہوں ہمیشہ واسطے خدا تے رسول دیاں رکھاں. یہ اسلام دا ایویں قلعہ نہیں بنایا گیا، انہوں مٹن واسطے نہیں بنایا گیا. یہ جڑیاں 30 لاکھ قربانیاں دتیاں گئیاں وہ کوئی رائے گاہ نہیں چلیاں جان گیاں. گرامی قدر حضرات، جدوں نظریہ پاکستان پیش کیتا گیا مینار پاکستان دی سرزمین تے بچے بچے دا نعرہ سی کہ پاکستان بن کے رہے گا. چودھری رحمت علی رحمت اللہ علیہ مرحوم نے تقریباً 1930 عیسوی دے اندر پاکستان دا نام رکھ دیتا. 14 اگست تے اج دن کیڑا ہے؟ جمعۃ المبارک. جس دن پاکستان بنیا سی اس دن بھی 14 اگست تے جمعۃ المبارک تے رمضان شریف دی 27ویں شب ادھی رات دا ویلا لوگ شب قدر پہ منا دے سن. تے پہلی بار مسلمانہ دے کنہ چ آواز گونجی، ریڈیو پاکستان سے اعلان کیا جا رہا ہے کہ پاکستان بن چکا ہے. یہ کوئی اتفاق نہیں سی کہ جمعہ دا دن ہوئے، شب قدر ہوئے، رمضان شریف دا مہینہ ہوئے، 14 اگست جمعہ دی رات ہوئے کہ پاکستان بنن دا اچانک اعلان کر دیتا جاوے کہ پاکستان مارد وجود چاگے کہ اسی ریڈیو پاکستان تو پہ بولنے ہاں. پہلی بار پاکستان بنن دا اعلان کیتا گیا، اس ویلے مسلمانوں نے قربانیاں بھول گئیاں قربانیاں. نوجوانوں ساڑھے اسلاف نے پورے بر صغیر دا سفر کیتا. ساڑھے علماء تے مشائخ نے سفر دن رات کر کے تے لوگاں تک پیغام پہنچایا کہ کانگریس یہ ہندوان دی پارٹی ہے، انہوں ووٹ تے مسلم لیگ اس دور دی. حکم دیتا مریدانوں کہ ووٹ مسلم لیگ نو دے کے کامیاب کرو تاکہ اسی سیاسی طور تے بھی مسلمان مضبوط ہو جائیے. نوجوانوں پاکستان واسطے علماء نے بھی قربانیاں دیتیاں، مشائخ نے بھی قربانیاں دیتیاں، عوام الناس نے بھی قربانیاں دیتیاں. میں نو او دور یاد آ رہا حضرت غلام مجدد مٹیاروی سندھ تو حضور مجدد پاک دی اولاد پاک جدو گرفتار کیتے گئے نا تے آپ نے جیل چ لے کے گئے تے آپ دے بابا جان نے پیغام بھیجیا، پترا جے تینوں لگدا نا سچا ہے تے معافی نہ منگی، تے جے معافی مانگ لئی تے باپ نو چہرہ نہ وکھاویں. تے جدوں پانی پیش کیتا گیا نا بڑی پیاس دے عالم دے اندر تے جیلر پانی لے کے آیا تے حضرت غلام مجدد نقشبندی مجددی رحمت اللہ علیہ سرہندی آپ نے ارشاد فرمایا پی لیندا جے کدے پیالے چ پانی دی جگہ تیرا خون ہوندا. ایسے حوصلے والے اعلی حضرت فاضل بریلوی امام اہل سنت، آپ دا کردار پتہ کی سی؟ ایک تے خلفاء نو تے مریدین نو آپ نے فرمایا کہ بھائی ڈٹ کے پاکستان دے نظریے دو اجاگر کرو تے مسلمانوں تک پیغام پہنچاؤ. تے آپ جدو کسی نو خط لکھ دے سن تے خط دے کاغذ دے اوپر آپ جڑی ٹکٹ ہوندی سی او دے اوتے انگریز دی تصویر بنی سی نا جارج پنجم دی،
تے آپ ساری زندگی ٹکٹ الٹا لگا